سمندری طوفان سندھ دی ساحلی پٹی توں مزید دور ہو گیا، رخ بلوچستان دی طرف مڑ گیا۔ سمندری طوفان اسنا کراچی سمیت سندھ دی ساحلی پٹی توں مزید دور چلا گیا اے۔ محکمہ موسمیات دے مطابق سمندری طوفان سندھ دی ساحلی پٹی توں مزید دور ہو گیا اے تے طوفان بحیرہ عرب دے شمال مشرق وچ اے، جدکہ طوفان مغرب دی جانب ودھ رہیا اے، جو کراچی دے جنوب مغرب توں 230 کلومیٹر دور اے۔ محکمہ موسمیات دا دسنا اے کہ سمندری طوفان بلوچستان دی ساحلی پٹی توں قریب ہو رہیا اے۔ طوفان اورماڑہ توں 180 کلومیٹر دے فاصلے تے، تے گوادر توں 300 کلومیٹر دور اے۔ محکمہ موسمیات دے مطابق بلوچستان دی ساحلی پٹی دی جانب ودھدے ہوئے طوفان دا رخ عمان دی جانب ہوئے گا، جدکہ طوفان دا کسے ساحل تے ٹکران دا امکان نہیں تے سمندر وچ ہی کمزور ہو کے ختم ہون دا امکان اے۔ سندھ حکومت نے گھریلو بجلی صارفین نوں ریلیف دا وڈا پلان تیار کر کے وفاق نوں دے دتا۔ کراچی، وزیر اعلیٰ سندھ مراد علی شاہ نے بجلی دے گھریلو صارفین نوں ریلیف دین دا بڑا منصوبہ وفاقی وزیر توانائی اویس لغاری دے حوالے کر دتا۔ پنجاب توں بعد سندھ حکومت نے وی بجلی دے گھریلو صارفین نوں ریلیف دین the plan تیار کر لتا اے۔ منصوبے چ 500 یونٹ تک بجلی استعمال کرن والے صارفین نوں ریلیف دین دی سفارش کیتی گئی اے۔ ایس حوالے توں وزیر اعلیٰ سندھ نے پیک آور چارجز تے مختلف سٹیپس ختم کرن دی تجویز دتی اے۔ مراد علی شاہ دا کہنا اے کہ بجلی سستی ہوئے گی تے طلب ودھے گی۔ بلوچستان وچ شدید بارشاں، مسافر وین سیلاب وچ بہہ گئیاں۔ بلوچستان دے مختلف علاقیاں وچ شدید بارشاں دا سلسلہ جاری اے، جس توں کتھے مکانات دا نقصان پہنچا تے کتھے برساتی ندی نالاں نوں اونچے درجے دے سیلاب دا سامنا اے۔ محکمہ موسمیات دے مطابق قلعہ سیف اللہ، ہرنائی، دکی، زیارت، سنجاوی، لورالائی، چمن، پشین، قلعہ عبداللہ، کھوسٹ ٹاپ، قلعہ باغ، گلستان تے خواجہ عمران وچ موسلادھار بارشاں ہوئیاں نیں، جس دوران قلعہ سیف اللہ دے علاقے تلری تے موسیٰ زئی وچ وڈے پیمانے تے مکانات نوں نقصان پہنچا۔ دوسری جانب شدید بارشاں دے باعث دیگر مختلف شہراں دے پہاڑی برساتی ندی نالاں وچ اونچے درجے دا سیلاب اے، جدکہ دکی، قلعہ سیف اللہ تے لورالائی وچ چھ افراد ریلاں وچ بہہ گئے، جنہاں دی تلاش جاری اے۔ شدید بارشاں دے دوران بلوچستان دے مختلف اضلاع وچ تن گڈیاں بہہ گئیاں، تاہم لوگ محفوظ رہے۔ تحریک انصاف توں براہ راست گل بات لئی نون لیگ دا محمود اچکزئی توں رابطہ۔ اسلام آباد، پاکستان تحریک انصاف دے بالواسطہ بات چیت لئی مسلم لیگ نون محمود خان اچکزئی توں رابطے چ اے۔ ذرائع دا کہنا اے کہ نون لیگ دے سینئر رہنما تے وزیر اعظم دے مشیر برائے سیاسی امور رانا ثناء اللہ نوں پارٹی قیادت نے محمود اچکزئی توں گل کرن دی ذمہ داری دتی اے۔ تاہم نون لیگ دا اصرار اے کہ پی ٹی I دے نال ایس دے تے ایہناں دی اتحادی جماعتاں دے مذاکرات براہ راست ہون۔ کہیا جاندا اے کہ بالواسطہ گل بات فضول مشق ہوئے گی۔ اگر پی ٹی I نوں لگدا اے کہ ایس دے حامی تے ووٹرز پی ٹی I دے نون لیگ، پیپلز پارٹی تے ایم کیو ایم دے مذاکرات دی حمایت نہیں کرن گے تے ایسی صورت وچ نون لیگ نے مبینہ طور تے اچکزئی دے توسط توں پی ٹی I نوں براہ راست لیکن پس پردہ مذاکرات دی پیشکش کیتی اے۔